میرا پیارا ماہی پیارا محمد، میرا پیارا ماہی پیارا محمد، پڑھیے میرا پیارا ماہی پیارا محمد، میرا پیارا ماہی پیارا محمد، سارے جگدا اڑیے سہارا محمد، سارے جگدا اڑیے سہارا محمد، میرا پیارا ماہی پیارا محمد، میں سردار انبیاء دے کی گن سناواں، میں سردار انبیاء دے کی گن سناواں، میں سردار انبیاء دے کی گن سناواں، نیو پاک مولا دا پیارا محمد، نیو پاک مولا دا پیارا محمد، میرا پیارا ماہی پیارا محمد، پڑھیے میرا پیارا ماہی پیارا، میں اس چودھویں چاند کی وصف دساں، میں اس چودھویں چاند کی وصف دساں، میں اس چودھویں چاند کی وصف دساں، او یاسین طٰہٰ پیارا محمد، او یاسین طٰہٰ پیارا محمد، میرا پیارا ماہی پیارا محمد، اور جتھے جانے سکدے جبریل جیسے، نہیں دیکھا میں نے تیرے جیسا کوئی، کہ جبریل کو بھی رسائی نہ ہوئی، جتھے جانے سکدے جبریل جیسے، آج جتھے جانے سکدے جبریل جیسے، اوتھے پہنچ جاوے پیارا محمد، اوتھے پہنچ جاوے پیارا محمد، میرا پیارا ماہی پیارا محمد، راجی صاحب سجن نو جے ملنا سجن دی شکل پر، سجن نو جے ملنا سجن دی شکل پر، سجن نو جے ملنا سجن دی شکل پر، اے ٹھگ بازیاں جانے پیارا محمد، اے ٹھگ بازیاں جانے پیارا
لکھ ونڈے یعقوب لکھ ہی شکر کر تو لکھ ونڈی یعقوب تے لکھ ہی شکر کر تو لکھ ونڈی یعقوب تے لکھ ہی شکر کر جس لے کے مل جاوے پیارا محمد جیسے لے کے مل جاوے پیارا محمد میرا پیارا ماہی پیارا محمد سارے جگ دا اڑیے